کہ امام علی مقام امام حسین علیہ السلام دے والد گرامی حضرت علی شیر خدا نو جس نے کوفے شہید کیتا گیا نا نماز فجر تے، تو آپ نے ایک رکعت پڑھ چھوڑی آئی کہ ایک رکعت راندی آئی تے کافر اپنا دشمنہ نے وار کیتے اور آپ نو شہید کر دیتا گیا. ایک رکعت پوری ہوئی تے ایک راندی آئی. قربان جاواں اپنے بابے دی اس ایک رکعت جیڑی پوری ہو چکی آئی تے فجر دیاں کتنی رکعت ہوندیاں؟ بولو ذرا، فجر دیاں کتنی رکعت ہوندیاں؟ پڑھن والوں دا پتہ ہو سی کتنی رکعت ہوندیاں؟ 2 رکعت ہوندیاں فجر دیاں. فرضاں دی گل ہوندی پئی ہے، سنتاں نفلاں دی نہیں، فرضاں دی گل ہوندی پئی ہے. فرض دیاں 2 رکعت ہوندیاں. ایک رکعت علی شیر خدا مکمل کیتی ہے تے ایک اجر دی آئی. قربان جاواں اس با وفا اور کمال پتر تو جس میدان کربلا دے اندر جداں آپ اپنے گھوڑے تو تشریف گھن آئے زمین تے آپ نے وہ رکعت جیڑی ایک باقی آئی وہ پوری کیتی. اچھا یہ تاریخ والے لکھتے ہیں بھائی جس لئے آپ تے وار کیتا تے آپ گھوڑے تو تلے تشریف لے آیا نا زخمہ دی وجہ تو آپ اپنے جسم نو نہیں سنبھالا، یعنی انہیں آپ تلے زمین تے تشریف گھن آئے، آپ نے کوئی جسم نو نہیں سنبھالا، لیکن آپ دا ایک ہاتھ مبارک آپ دے دستار مبارک تے آئی. کس دستار مبارک تے دستار پاونا پگڑی پاونا سنت ہے تے دستار مبارک تے ہاتھ آئی تے نال شمر لعین نے سوال کیتا کہ اے حسین ہوں تا تکلیف دا مقام ہے تے تیرا آخری وقت ہے، ہوں تا تو دشمنہ چ گھر چکا ہے تے ان قریب تیری روح پرواز کر رہے سی، اے دسا بھئی تیری جان نالو بھی تیری دستار عزیز ہے؟ فرمایا ہاں ہاں لعین سن، تو میرے خون دا پیاس ہے تے میری جان دا پیاس ہے. وہ بے شک تو موقع تے جت ویسے تے موقع تے تو میری جان بھی گھن ویسے، لیکن سن یہ دستار عام نہیں، یہ میرے نانا امام الانبیاء دی دستار ہے. میں اپنا جسم تا تلے ونجن دے سکتا لیکن اس دستار نہیں جھکا سکتا. اور خدا دی شان دیکھو، اگر کوئی سوچنے والا مقام ہوئے نا، خدا دی شان دیکھو بھائی جس حسین دے سر مبارک نو یزید جھکاونا چاہتا ہے بیت گھن کے، وہ سر تن تو جدا ہون تو بعد بھی جھکا کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. وہ سر دھڑ تو جدا ہو گیا، وہ اپنے جسم تو جدا ہو گیا، لیکن وقت بھی اس سر کی قدر و قیمت اور اس سر کا امتیاز اور اس دا عروج اور اس دی معراج کیا ہے کہ دنیا دے سارے سر تلے ہن. واقعی اللہ نے اس نو سرفراز تے کمال عطا فرمایا ہے کہ پورے قافلے والا چو سر واقعی حسین دا اچا. یہ دلیل نے انہاں گلاں دیاں کہ وقت دی طاقت بعض اوقات بندے نو مغلوب کر چھوڑیں دی ہے، طاقت بعض اوقات حاوی ہو ویندی ہے، لیکن ضروری نہیں طاقت دے بل بوتے تے جتی ہوئی سیٹ، جتا ہوا الیکشن، جتا ہوا ملک، غصب کی ہوئی حکومت مملکت یہ ہمیشہ راوے، یہ ہمیشہ نہیں راندی، بلکہ اے جنا رب دی لاٹھی بے آواز ہوئے تا اے ساری چیزاں تیس نیس ہوئیں رب دی طاقت واسطے آ رہی.